اب بالکل مختصر، اے نہیں جو بھئی مجمع تھوڑا ہے، اس واسطے نہیں، وقت تھوڑا ہے. اجا سادے عزیز مار صاحب نے بھی خطاب فرماونا ہے، تے میں تو چونکہ تہاڈے گھر دا ہاں، ایک حدیث تے ایک دوڑا، اے اجازت سن سو توجہ نال. اچھا، بسم اللہ الرحمن الرحیم. یا علی انت قسیم النار والجنہ، مشہور حدیث ہے، پیغمبر اکرم نے فرمایا اے علی آپ ہیں، یا علی انت، اے علی آپ ہیں بانٹنے والے. قسیم دبانا کیا ہے؟ تقسیم کرنے والے. بانٹنے والے کیڑی شاید ہے؟ بولو. قسیم النار والجنہ، اے علی آپ ہیں بانٹنے والے نار اور جنت کے. نار پہلے، جنت بعد. شمشیر و سنا پہلے، طاؤس و رباب آخر. دکھ پہلے، سکھ بعد. ایویں ہے یا نہیں؟ او ہاں نہ تو کوئی کرو دوستو. دکھ پہلے، سکھ بعد. تکلیفاں پہلے، راحتاں اور خوشیاں بعد. ماشاءاللہ، تھوڑی جی مزید توجہ فرمائے سو تو میں ہنے دعا چڑھے سا. پیغمبر اسلام اے ایک پل رکھا وے سی جہنم دے اتوں، تفصیل دا وقت نہیں، جہنم دے اتوں ایک پل رکھا وے سی جڑا تلوار نالو تیز تے وال نالو باریک ہو سی. اوندے اتوں ہر کہیں لنگنا ہے. او جت مولا علی ولی علیہ السلام ٹکٹاں دے سن، یاد ہے اتھے ہی مولا نے ٹکٹاں دیوڑیاں. ٹکٹاں گھنن والے محبت نال سڑا ہے. جڑے امیدوار ہو او غور نال سنا ہے. پیغمبر اکرم ارشاد فرمائندے نے یا علی تساں، میں اور جبرائیل، اساں پل دے قریب بیٹھوے سوں. وقت سمجھائے، یا علی تساں، میں اور جبرائیل، اساں ترے ہی پل دے ارلے پاسے قریب کر کے بیٹھوے سوں، اور میرے بھائی اگر تیرے کسے محب دے قدم پل تے لڑ کھڑ آئے تو تیری محبت اون دے قدمہ کو مضبوط کر دے سی. وط نعرہ تا تو سال کیا کوئی نہیں. یا علی غور فرمایا، اور مولا اسے ارلے کے نعرے تے کھڑ سین، پرلے تے نہیں. پر لیتے تا جنہ دھانا او ڈھائے ویسن، جنہ لنگنے لنگ ویسن. اے دیویں تھانے تے لتر کھپی تھی ونجے تا چودری ویندے ملزم کو چھڑا ون. انج نہیں، علی لجپال پل دے ارلے کنارے تے فرمیندن میں کھڑ سا اور دعا منگ دارا سا، خدا وندہ میرے شیعہ کو دیکھو کتنا مہربان ہے اسادہ امام اول. فرمینے نے میں دعا منگدا رہا سا، خدا بندہ میرے شیعہ کو، میرے محبہ کو، میرے دوستہ کو اس مشکل ترین منزل تو آرام دے نال گزار دے. اور ایک حدیث او کیا عرض کریں جی، تو چاہتا ہے ڈھیر سارا پڑھیے، کچھ تہاڈے پلے ہی پوے. لیکن افسوس میں آکھدا 4 بجے جلسہ دوسرے دن ختم ہونا چاہیے،
جڑے میرے جے رہ ونجن رہ ونجن لوگ تو بر وقت گھر پہنچ ونجن پیغمبر اسلام ارشاد فرمائیں کہ با وضو اچھا کیتا کر بندے خدا وضو مکمل کیتا کر صحیح کیتا کر اور با وضو ہو کے سوم پیا کر جڑا وضو صحیح کرے سی اور زیادہ با وضو راسی حضور فرمائیں او پل تو سوکھا لنگ وے سی ہاں جی کیا پہ کرے نا علی ولی فرمائیں میں پل دے ارلے کنارے تے کھڑ کے دعا منگسا خدا بندہ میرے شیعہ کو اس مشکل ترین منزل تو رحم فرما آرام دے نال گزار دے ہن سجے کھبے نہیں دیکھنا تے فرمان سننے مولا فرمائیں جدا میری دعا عرش دے نال ٹکرا سی تے ایک غیبی آواز آسی اے علی اساں تیرے شیعہ کو نجات دیتی اے دیکھو نا اے عرض کیتی ونیا ساریاں گالی رہ وینیاں عرض کیتی ونیا علی منگے دعا او درجہ قبول قبولیت تے نہ پہنچ سی بولو یقیناً پہنچی دعا درجہ قبولیت تے اور واپس جواب آیا اے علی اسا تیرے شیعہ کو نجات دیتی اور میں تا اکساں ایو ہو سنگ دے اور فرمائی سی کہ چونکہ منگن والا تو ہے اپنا اپنا مقام ہے نا سہی میں منگا حاجی افضل منگے حاجی دلاور منگے سارا مقام ہور علماء دا مقام ہور امام دا مقام ہور امام کھڑا منگ دے دعا انہ میرے دوستا کو کتنا مہربان ہے اسادا امام اپنے دوستان دے متعلق دعا کھڑا منگ دے تو میں تا سمجھ دا ایمیں فرمایا ہو سی جو چونکہ منگن والا تو ہیں جتنا منگئی اون دے نالو اسام بتھا کے عطا کیتا خدا فرمائی سی جو تے منگے اون دے نالو ودھا کے اسا عطا کیتا خداوندا ودھا کے کیا عطا کیتا آواز اسی تے دے شیعہ کو نجات دتی نمبر دو تے دے ہک ہک شیعہ کو اسا اختیار دتا جو او تے دا شیعہ ستر ستر ہزار آدمی دی شفاعت کریں دا ونجے میں اللہ قبول کریں دا ویسا سبحان اللہ سبحان یا علی نعرہ رسالت یا رسول اللہ یا علی غور فرمایا جی بات عرض کرن ایک سلوات پڑھو چا مل کے او بھائی قصیدے تے او دھات رکڑ تین تنا دی دین چھوڑے تے ہن حدیث تے قران والے پاسے متوجہ ہویا ہن قران پڑھدا اور 5, 12, 14 دے فرمان پڑھدا اور انہاں فرماناں جڑا لطف ہے او قصیدے چ نہیں اللہ تو کو سلامت رکھے میرے ہم وطنوں حدیث دے بارے تو سان فرمایا میں جلدی جلدی پھر عرض کر دینا علی ولی پل دے ارلے کنارے تے کھڑ کے دعا منگسن خدا بندہ میرے شیعہ کو میرے دوستاں کو اس مشکل ترین منزل تو رحم فرما آرام دے نال گزار دے جواب آسی اے علی اسا تیرے شیعہ کو نجات دیتی اور تیرے ہک ہک شیعہ کو اختیار دیتا جو تیرا ہک ہک شیعہ ستر ستر ہزار آدمی دی شفاعت کریں دا ونجے میں اللہ قبول کریں دا ویسا بس آخری گل اے جدن دا میں مولیا نال رلا نا سچی گل ہے سائیں ای پاسے آیا نا ای پاسے او پاسا چھوڑ کے تدا
پین دا میں خائف ہم خائف خوف زدہ ہم جو پتہ نہیں کیا بن سی بڑی زندگی لاہ و لاہ بچ گزری ہے ہن چھیکڑی زندگی ہے سنبھلاں تا کیا سنبھلاں پتہ نہیں میرا حاشر کیا ہو سی پتہ نہیں میرا انجام کیا ہو سی جی میں میر نے آکھے نا عقل مند آدمی وہ ہے دولت کو نہ حشمت کو نہ آرام کو دیکھے دولت کو نہ حشمت کو نہ آرام کو دیکھے آنکھیں وہی رکھتا ہے جو انجام کو دیکھے پتہ نہیں انجام کیا ہو سی جدڑ دیے حدیث پڑھی ہے نا صحیح حوصلہ تھی گئے اللہ نے تسلی عطا کیتی ہے جو علی ولی اتنا مہربان ہے اپنے محبہ اور شیعاں تے جو خود دعائیں منگ دے تے اللہ وعدہ کریں دے جو ستر ستر ہزار آدمی دی اپنے رشتہ داراں دوستاں پڑوسیاں وچوں ہر ہر آدمی دی یعنی ستر ہزار تک شفاعت کریں دا ونے میں قبول کریں دا ویسا تڑڑ دا یار آخری گل کرا تے ختم چا کرا جدن دی حدیث پڑھی ہے نا آیت اللہ مجلسی دی کتاب میری اصلاح دا سبب بنی عین الحیات دا اردو ترجمہ جڑا سن 1909 چھپے چشمہ نجات اون دے وچ اے حدیث پڑھی تڑن دا تکڑا تھی گیا لیکن ہی کوشش کریں دا ودا جو میں کوئی اے جیا شیعہ تلاش کرا جیڑا شیعہ 70,000 آدمی دی شفاعت دا حق رکھ دے ان دی خدمت چ لگا ونیا ان دی منت چا کرا جو میں گناہگار ہاں زندگی لاہ و لاہ بچ لنگیے مہربانی فرما چلو فیرس دے پہلے نمبر چ نہیں چھیکڑی نمبر چ میں حقیر دا نام ہی لکھ چا جو میں بچ ونیا بس تہاڈی خدمت چ یہ التماس ہے جو تہاڈے سجے کھبے اگو پچھوں کوئی اے جے شیعہ ہوئے تو میں کو فون نمبر یا پتہ چا دیوائے میں ہوں دے کول لگا ہوئے سو ہاں اس تو گل تا اگا شروع تھی منی لیکن وہ انشاءاللہ ادھار چا رکھی آج دے بعد کی دے موقع ملا تو پھر ایک جملہ مصائب دا یہ ایک حدیث جیڑی سنی نے یاد رکھا ہے اگر دوجے شیعہ کو سنوے دے رہو میرا چھواں امام فرمیندا ہے اسادے شیعاں دا حق بندا ہے جت باوین اسادے فرمان بیان کرن گپا نہ مارن جھوٹ نہ بولن غلط گفتگو نہ کرن اسادیاں حدیثاں بیان کرن تاکہ لوگاں دی اصلاح ہوئے بس سائیں ایک ماں کی حسرتوں کے چمن کو اجاڑ کے ایک ماں کی حسرتوں کے چمن کو اجاڑ کے کاٹا خزان نخل تمنا اکھاڑ کے ننی سی قبر کھود کے اصغر کو گاڑ کے شبیر اٹھ کھڑے ہوئے دامن کو جھاڑ کے مومن دا رونا چاہیے کوئی مشکل ہے وہ منظر اپنے مولا غریب کربلا دا یاد چا کرو جدا چھوٹے بچے دی لاش دفن کی میں وہ ترج کریں نا وقت نو ذرا ملحوظ خاطر رکھو نا چھوٹے بچے دی لاش جنازہ آپ پڑھ ہے اسے رت بھرے میلے کرتے چھ بچے دی لاش آپ دفن کی تیے شریعت آ دیے کوئی پیو پتر کو سامچ نہ لہاوے حسین کے دا مظلوم ہے اج علی اکبر ہوندا تا علی اصغر کو علی اکبر دفن کرے ہا عباس ہوندا عباس دفن کرے ہا پر کیا کرے ہن مظلوم دا رہے کوئی نہیں پلو چھڈ کے اٹھن ایک ماں کی حسرتوں کے چمن کو اجاڑ کے کاٹا خزان نخل تمنا اکھاڑ کے ننی سی قبر کھود کے
اصغر کو گاڑ کے شبیر اٹھ کھڑے ہوئے دامن کو جھاڑ کے میرے معبود میرے مالک میرا ہن نہ کوئی چھوٹا رہ گئے نہ کوئی بڑا رہ گئے میں چھوٹے بڑے سب تیری راہ قربان کر دیتے ہیں. چند ہنجو آ گئے اسے حال رت بھرے لباس کمر جھکی ہوئی ہے زخم چو تازہ رت پی وہاں دیے بھین دے خیمے چائے کوئی قیامت دا منظر ہا آخری رخصت دے واسطے حسین اپنی سکی بھین دے خیمے چائے کئی پاسو یتیم بچان دے رون دی آواز آن دیئے کئی پاسو کربلا دیاں اجڑیاں بیوا دی آواز آن دیئے لیکن بہت بڑے صبر دا مالک حسین اپنی بھین تے حسرت بھریاں نظرہ پا کے فرمینن یا اختی اے بہن یا اختی ای تیدی بے ثوبن عتیقن لا یرغب فیہ آہد من القوم. زینب بہن ہن کو یہ جے کپڑے لے آ جڑے کہیں دے کم دے نہ ہو کیوں بھائی جنت دے جواناں دا سردار حسین اج سکی بہن کولو آخری ویلے اے جے کپڑے کیوں کھڑا منگدا ہے. کوئی رومنا تا چاہے تا رومن واسطے بہت ساریاں گالیاں بہن پوچھا تا او سی ویر اے جے کپڑے پیدا کیوں ہوئے فرمینن فائنی مقتولن مسلوبن بین میو مقتولاں جن دے کپڑے لہائے ونجنے لہائے قربان ساری محبت تو صدقے کتنی احتیاط کیتی مظلوم کربلا میں بین ایک لباس لے آئیے دوجھا لے آئیے تریجھا لے آئیے جڑا بہو پرانا روایت جملے انسائیں دیکھنا میرے پاس ہے علامہ حسین بخش جارا میرے مہربان دوستان انہا لکھے فخر رکہو و بزکہو پرانی پوشاکوں بھی مظلوم نے جا بجا لیران لیران چکیت جنت دے جوانا دا سردار آج لیران لیران کپڑے پا کے خیمے دے صدر دروازے دے پاسے ٹر دا ویندے بہن کیویں جیندی رہی اسی بہنی ویندے برادی کندے کے وین پیاں کرینیاں رو رو کے پیاں آدیاں میدا لحظے دا مہمان بھیرا اے پوشاک پرانی پا نہیں توڑے غربت بہو مجبور کی تئی دل بھیڑی دا ازماد اور کیا بی بی یادی ہے تو جاندا ہے میری کندھ ہے خالی میرے کول آج حسان بھرا نہیں لیکن کیا ہویا میں حسن بھرا دی جہا رکھ سا او میرے سامنے نیر بس ایک میں بہری پیاں رو دیاں دھیاں پیاں رو دیاں قبلہ علامہ محمد حسین نو خدا شفائے کاملہ و عاجلہ عطا فرماوے انہ دا سایہ ساڈے سراں تے سلامت رہے. انہ لکھے ایک بچی ہے جیڑی خیمے دے صدر دروازے دے قریب کھڑی ہے نہ پھوپھیاں کولوں بیٹھی ہے نہ سکی ماں کولوں بیٹھی نہ بچیاں چ بیٹھی ہے صدر دروازے دے خیمے دے قریب کھڑی ہے نہ روندی ہے نہ کوئی وین کرے دی ہے کئی ویلے اجڑیاں پھوپھیاں تے نگاہ پیندی ہے کئی ویلے لٹی ماں کو ڈہ دی ہے
اور ایک بندر بناؤ تمہیں ختم کرنے والا, رو لے سو جی بھر کے رو لے سو, ٹر دے ٹر دے حسین, وقت کہیں دی انتظار نہیں کرے گا, چل دے چل دے حسین سکینہ دے کولوں جڈا لنگل آنکھاں چا لیرا لیرا چولے چا ہاتھ پایا ہے سکینہ, سکینہ لیرا لیرا جو کپڑے ہاں دسی تبے تھا انہا لیرا چت پا کے حسرت بھریا نظر پیو دے زخمی چہرے تے پا کے رو کیا دیے بابا تو کن پیوے لے سید رو کیا دے سکینہ پیو مرن پیوے نہیں دعا منگو سالا کوئی پیو اپنی دھی دے سامنے مرن دا نام نہ چاہے ہوں تھی نہ رون والی دی ڈھا نکل گئی ہے رو کیا دیے جو ان مرن دے پاسے ونجنا ہاوی انہا اجڑیاں کو میری پھپیاں کو انہا یتیم بچیاں تے بچیاں کو نانے دے شہر مدینے پہنچا کے گیا ہویا سیدہ دے سکیلا دیوے تیدہ پاڑی بندے اوہے میرے رستے بندے لکی پاسے ونجن دے قابل نہیں رہ گیا جدہ رننی ہے سکینہ درد نال رننی ہے او دھی دا رومن ہا نا اتنے دا میں دا رومن تا نا دھی دا رومن جدہ درد نال رننی ہے سکینہ قریب کر کے پیار کر کے فرمینن سکینہ نہ رو صاحب زب نظیم لکھ دیں پیار کر کے فرمینن نہ رو اے نہیں جو روے ہی نہیں نہ ہن نہ رو تر دے ویلے میں دے جگر تے داغ نہ لا پہلے کوئی تھوڑے داغ نہ رو روے تے کو منا نہ کریں دا کدڑ روے سیدہ دا اے جڑ بے دی لاش تے آوے راج راج رو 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 کے آنکھے لوگا میں اس غریب دی دیا لوگوں میں اس مظلوم دی دیا جن دی لاش تے گھوڑے بھاج گئے جڑا باندیا کدیا تے تری دیار حضرت تصور الا لعنت اللہ اور کتابچے تو کوئی نہیں, ایک کتابچہ آواز حق جو حق کی بات